ایویں ہے بھئی کدائیں میرے سامنے آؤ نا، میرے نال ملاقات کرو، میرے نال 2 منٹ بہہ کے گپ شپ لاؤ۔ میں ہمیشہ واسطے، ہمیشہ واسطے آونا چاہنی ہاں۔ تے جی بسم اللہ، جی۔ اور اللہ یار دیوے تاں ایہہ جیہا دیوے، جاوے رس ارمان تاں ہووے۔ جی، جی۔ میں سسی آں شہر بھنبھور دی، اوہ وی کوئی کیچ دا خان تاں ہووے۔ شے ویکھ کے مار وریام مل لویے، لگے ظاہر پہچان تاں ہووے۔ بندہ مردا ای سوہنا تاں لگدا اے، اوئے اگے کوئی انسان تاں ہووے۔ ہووے۔ ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کسے دے بوہے تے جویرے رشتہ منگن واسطے کسے نوں اپنی دھی نونہہ بناونا ہووے، تاں اوہدے نال گل کیویں کرنی اے، توں مینوں دس۔ توبہ، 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 توبہ۔ شکر، شکر۔ اے تک دے نمبردار مینوں گھلیا اے۔ تیرے پیو دی تے تیری اتھے ہے پیشگی۔ نمبردار پیا آہندا وریامہ نہیں ودا ٹھرکی، کرونڈیا۔ سن لا، اپنی گل سن لا ابا۔ گل سن لا میری چھوہرا غور نال۔ چھوہر گئی ہے کائی گھروں نکل۔ انہاں دا ہے پھدی گیا فون نمبر۔ وچ تیرے پیو تے اوہدی سارا ڈیٹا آیا پیا۔ شکر ہے میرے اللہ۔ شکر ہے میرے اللہ۔ داڑھی ہو گئی آئی۔ تے کرتوتاں توں نہ گئی ہو، ویکھ کرونڈیا، اوہدے نال توں کدے 2، 2، 3، 3 گھنٹے گلاں کریندا رہیا۔ اے ہن ابا اے ساڈا لگدا ای۔ اوہدے نال 5000 ہک واری کرایا ای، 20,000 ہک واری کرایا ای، 30,000 ہک واری کرایا ای، تے اوہنوں کے آہندا رہیا، میریاں گڈیاں تے فارچونر۔ وے چھوہرا تاں یعنی معشوق آئی تے گئی نکل۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جناب، اے مہر اسد ریاض صاحب the number ہے نا؟ نہیں، نہیں، اے جی مہر وریام the number ہے جی۔ اسد ریاض ہین تے گل کراؤ، میں انہاں the friend گل کردی پئی ہاں۔ نہیں، نہیں، اوہ کول کوئی نہیں جی۔ تسی اسد ریاض دے منہ چوں سنیا ہوسی، میرا نام ہی سنیا ہوسی، میرے تلے پجارو جناب، لینڈ کروزراں، ایہو جیہیاں فارچونر۔ ہاں جی، میریاں گڈیاں، کاراں، پتہ نہیں کی کجھ میرے کول ہے، تے تسی اسد ریاض وچ کی ویکھیا ہے؟ او جی، دل دی گل اے، اسد ریاض مینوں پسند اے۔ میں دراصل دے وچ اوہدے نال وعدہ کر بیٹھی ہاں کہ میں نا اوہدے نال آن لائن گل کردی ہاں، میں براہ راست تاں متھے نہیں لگی انہاں دے نال۔ تے انہاں دی فین ہاں بہت زیادہ، مطلب کہ شادی کرن دا پروگرام ہے۔ تسی کیہڑے پرائے ہو انکل جی؟ تسی تے ساڈے اپنے ہی ہو نا۔ انکل جی نہ سدیا کرو۔ او کیوں جی؟ میں تہاڈی ایہہ مٹھی مٹھی زبان تے جیہڑا نا، ہائے ہائے۔ مینوں بہت پسند آندی۔ اچھا، ہن تہانوں کی سداں؟ دسو۔ تسی یعنی کہ شادی شدہ ہو یا حالے تک کوارے ہو؟ او نو، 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 میری کوئی شادی نہیں ہوئی۔ اچھا۔ میں تے کنواری ہاں۔ اے ابا، او تیرا دا کم ہے پتر دیاں تعریفاں کرنیاں، تعریفاں کرنیاں۔ تے توں پتر دے مقابلے کرنا۔ اوئے ابا، ایہدا فون تیرے نمبر تے آندا پیا۔ اکھیں چ کون دسدا زمین، نمبر کیہدا ہے، وکھا کے بھلا۔ او نمبر تاں وکھا جی۔ اے لے ویکھ لے، اے لے ویکھ لے، ویکھ کیندا نمبر۔ اے لے کیندا؟ کوئی شرم آندا پئی؟ اے تیرا نمبر ہے؟ تے ہور کیندا ہے؟ ایویں توں لگا آیا تے نہ توں پچھنا نہ دسنا، تہانوں کیہڑا قدر ہووے بھئی پیو دا قدر کی ہوندا؟ ہلا بھائی لالا نہ کپے۔ ہن اعتبار ہو گیا؟ میں پٹھے لئی آواں۔ ہیلو۔ ہاں جی۔ میرا دل نہیں لگدا پیا۔ او اس طرح ہے، او اے کون آ گیا ہے؟ او اے اتوں میرا بھتریا آ گیا ای۔ اچھا۔ اس گل نوں چھڈو، تسی ایویں ہے بھئی کدائیں میرے سامنے آؤ نا، میرے نال ملاقات کرو، میرے نال 2 منٹ بہہ کے گپ شپ لاؤ۔ میں ہمیشہ واسطے، ہمیشہ واسطے آونا چاہنی ہاں۔ تے جی بسم اللہ، جی بسم اللہ۔ عورت جدوں قدم چاندی ہے نا گھر دے وچوں، جی، جی۔ تے پچھے ہٹن دا نہیں سوچدی۔ جی، جی۔ تے میں ہمیشہ واسطے تہاڈے کول آنا چاہنی ہاں۔ فارچونر تساں دسیا ہے۔ اور رہی گل میرے والدین دی، میں ہولے ہولے انہاں نوں تے تہانوں ملا کے رسائی کرا دیساں۔ جی، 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 ایہہ تے بالکل اس توں وڈی خوشی دی گل ہی کوئی نہیں۔ اللہ یار دیوے تاں ایہہ جیہا دیوے، جاوے رس ارمان تاں ہووے۔ جی، جی۔ میں سسی آں شہر بھنبھور دی، او وی کوئی کیچ دا خان تاں ہووے۔ شے ویکھ کے مار وریام مل لویے، لگے سر پہچان تاں ہووے، بندہ مردا ای سوہنا تاں لگدا اے۔ اوئے اگے کوئی انسان تاں ہووے۔ ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، میں آ رہی ہاں، میں نا گڈی تے فارچونر تے آ رہی ہاں۔ جی، تے تسی گھروں نکلن والا بند پڑھو۔ نہیں، نہیں، میں انشاءاللہ تعالیٰ نا، میں گھرے ہی بیٹھا جی۔ تے میں، اللہ خیر کرے تاں، تہاڈے نال ملاقات کرینے آں۔ تے تسی آ جاؤ تے میرا بیٹا وی ہے اتھائیں۔ ابا، توں تاں مینوں پیا آہنا ایں، ایہہ کسے ہور نال میں گل کردا پیاں تے فلانے نوکر نال گل کردی او تے فلانے نگل نال۔ ایہہ ہن کون آئے؟ تے کسے دے بوہے تے جویرے رشتہ منگن واسطے کسے نوں اپنی دھی نونہہ بناونا ہووے تاں اوہدے نال گل کیویں کرنی اے، توں مینوں دس۔ توبہ، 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 توبہ۔ شکر، شکر۔ اے چک دے نمبردار مینوں گھلیا اے۔ تیرے پیو دی تے تیری اتھے ہے پیشگی۔ نمبردار پیا آہندا وریامہ نہیں ودا ٹھرکی، کرونڈیا۔ سن لا، اپنی گل سن لا ابا۔ گل سن لا میری چھوہرا غور نال۔ چھوہر گئی ہے کائی گھروں نکل۔ انہاں دا ہے پھدی گیا فون نمبر۔ وچ تیرے پیو تے اوہدی سارا ڈیٹا آیا۔ شکر ہے میرے اللہ، شکر ہے میرے اللہ۔ لاہو مگروں جدا آپ داڑھی ہو گئی آئی۔ تے کرتوتاں توں نہ گئی ہوں، ویکھ کرونڈیا، اوہدے نال توں کدے 2، 2، 3، 3 گھنٹے گلاں کریندا رہیا۔ اے ساڈا لگدا ای، اوہدے نال 5000 ہک واری کرایا ای، 20,000 ہک واری کرایا ای، 30,000 ہک واری کرایا ای، تے اوہنوں کے آہندا رہیا میریاں گڈیاں تے فارچونر۔ وے چھوہرا تاں یعنی معشوق آئی تے گئی نکل۔ او آئی بیٹھی اے نکل کے اتھے دارالامان اے، اتھے اس بیان دتا اے۔ تے مینوں وریام سمجھایا ہے، تے وریام مینوں پھر اتھے بہاون والا، میں جیندی موئی مار وریام دی آں۔ تے اوہدے علاوہ یقین پولیس لائے کے تے ڈالا آیا کھلا پولیس والا آ۔ ہن ہک منٹ میری تاں گل سن نا۔ ہاں، توں سنا۔ کیہڑے مار وریام دی توں گل کریں؟ جی نمبردار صاحب، وریامہ گھرے ودا ہے کرونڈیا۔ تے اوہدے پوتر ای من دتا تے مار وریام ہی کھائی نے، جیہڑی کوئی کارروائی کرنی نے، چوگرد پولیس نوں آ گھیرا گھتن، گھیرا، گھیرا۔ ابا۔ ہن میری تاں گل سن نا۔ جی، جی، گھیرا گھتو پکا۔ ہاں، متر تھانے والا نال جائے ودے۔ اتھے لکھیا ہوندا، چن کتھاں گزاری رات وے مڑا دی دلیلاں۔ نہیں، نہیں، ابا۔ گل تاں سنو۔ ہک منٹ، میں ٹیکسی آئی۔ توں اے 5000 میرا کمیٹی والا۔ ہاں؟ وے چھوہرا، تیرے پیو تے کم آ گیا دوڑا۔ مینوں کٹن دے۔ گل اے سدھی تے سیاویں۔ کیہڑی؟ ایہدے وچ تیری جان دا ہی خطرہ۔ پیو تیرا او جیہڑا پیٹ توں مل گیا۔ ہاں۔ گل اے نہیں، کوئی پچھے کوئی پیسڑا پیا ای گھر؟ پیسہ؟ ہاں۔ لکھ اک تاں پیا۔ لکھ اک نہ پا، لکھ رکھ میرے ہتھ تے۔ ہاں۔ میں ڈیڑھ دیاں ہولی۔ ہاں۔ تیرا لکھ آئے ہوئے ہوسی نا۔ ہاں۔ چھوہر میں دارالامان چوں کڈھا کے سدھی تینوں دینی آں۔ مینوں؟ ہاں۔ ہلا، سوہنی میں چھوہر دی ماسی آں سکی۔ سوہنی ہے۔ میں آہنی آں ہک دوئے تے رکھ کے سوہنی ہے۔ او اصل مردی آئی تے اتھے تے تیرے پیو وی لا لئی۔ ماسی۔ جی آکھے ماسی۔ توں اوہدی ماسی ہے؟ میں ایہدی ماسی۔ میری ماسی ہے۔ اچھا، میری تعریف شریف کردی ہے؟ میں آہنی آں چھوہر ایڈی تیری تعریف کریندی، آہندی، اسد ریاض، اسد ریاض، اسد ریاض، اسد ریاض، اسد ریاض۔ او تاں دارالامان دے وچ پئی اے۔ آہندی اے جیہڑا دا پیو وے۔ ماسی بس کر، توں بس کر۔ پیو نوں فون کر، مویا، اونوں آکھ ابا نکل ونج دور کرونڈیے نوں۔ اونوں آکھ ابا پروں بنے تے پولیس ہے، یا چوگردوں گھیرا گھتو، پیو تیرا اتھوں نکل ونجے نا، اللہ کرے اینوں لے ونجے خدا چا کے۔ کرو، کرو۔ اب تھانے دار گھر وڑے۔ ہیلو، ابا نکل گیا ہے نا؟ ابا، مرا گئے تے گڈی آ گئی، گھر دے وچ پولیس آ گئی ہے۔ او پتر، کی ہویا؟ مینوں تاں دسو۔ اوئے گل کرا تھانے دار صاحب نال۔ اوئے وریام۔ ہاں جی، ہاں جی۔ اوئے توں بدمعاش ہیگا؟ نہیں، نہیں، میں کتھوں بدمعاش ہاں؟ اوئے توں پیسے کراندا رہیا ایں؟ او تے او میں نونہہ سمجھ کے تے دھی سمجھ کے کریندا رہیا کہ میں کوئی نونہاں بنانا، دھیاں بنانا۔ اوئے پولیسیو، او چک لو ڈنڈے، اوئے ہو جاؤ، کماد نوں گھیرا پا دیو تے سارے نوں اگ لا دیو۔ تے کماد وچ ہووے تے اینوں ساڑ کے مارنا۔ او بھجو، بھجو، نسو۔ او میں لاہور بیٹھا، میں ایتھے کدے کماد شماد وچ ونجاں؟ گیا صاحب جی، ایتھے کوئی نہیں۔ ابا، اوہ اللہ وی خدا دا۔ پر راہ وی دھڑک مار کے مڑ کے باہر ونجو، راہ وی نہ۔ میں نہیں ہاں، تھانے دار نال ہی کرونڈیے دی گل ہو گئی اے، لاہور ہور نہیں آندا سوکھا۔ شکر اے، نہ آوے تے۔ اے ہے تھائیں کدائیں تے ہن چڑھنا سدھا لاہور اے۔ لکھ لکھ کم ہو جاسی۔ کھڑے ایتھے آرام نال کداں نوں کپ کن ہوندے نے ایتھے کر۔ ہزار ذرا وی نہیں۔ این کر۔ ہاں۔ کش چنگی گارے پئی اے، موٹا مال۔ آ وی لا جا۔ اے بیڑا بول۔ خوشبو تے لا۔ چلو، دے جا۔ میں کوئی گل کرنا نہیں، کوئی۔ موبائل لا لا۔ چل، او دانے پئے نے گھر دانے؟ پئے نے، کوئی 6 من پئے نے۔ تے چاہیدے نے ہو۔ ہاں۔ کوئی بندہ کھال مڑ لا جا ہنے۔ میں شاکی نوں فون کرینی آں۔ کر جھب جھب۔ اے تاں تیرا موبائل اے۔ شکر اے، شکر اے۔ اللہ میرا، او مینوں پسند کرنی۔ ہیلو۔ ہاں جی۔ شاکو پتر کدھر ہے؟ میں تاں گھر ہاں جی۔ پتر انج کر، دو گڈی لئی آ، تے نہیں تاں لوڈا رشکہ لئی آ۔ جی ہاں۔ گڈی لئی آ دوئی۔ آ، تے 6 من ہے دانا۔ جی ہاں۔ تے او تیری مسیر نوں دیندا پیا اسد ریاض۔ اچھا۔ آوے۔ آ ٹوکے والی مشین تاں تہانوں چاہیدی کوئی نہیں، وی لا لئی۔ لا لو، پٹھے کتریا۔ آ ٹوکے والی مشین پٹھے کترن والی وی ہے، تے گڑونجیاں تے چار پنج منجیاں ہی ہیں۔ جی ہاں۔ تے ماں والی پیٹی پئی ہے۔ مجھ وی چھان لو۔ وے مجھ وی ہے تے نال دی مال اگلا سامان ہی ہے تے چال او تے وریام نوں پولیس پئی ہوئی ہے، ہو گئی ہوئی لاہور۔ اچھا۔ تے پولیس ہے تے کڑکی کرنا مال۔ جی ہاں۔ ہاں، تے تو ہر شے کڈھ لو۔ نلکا اک مستری سدیا، نلکا پٹا لیں گے۔ چلو، میں آندا پیا۔ ہاں۔ پٹا لو۔ میں آیا۔ ہاں۔ جے میں گاں وگ جانا موڑ۔ میرا پتر۔ جی۔ جیہڑی میری ہے نا بنے۔ ہاں۔ بڑی سوہنی ہے۔ تے تینوں ہر ویلے پسند کریندی ہے۔ تے راتی بہہ تے گانے گاندی ہے، تیرا فوٹو اگے سامنے رکھ کے۔ ہیلو۔ میرے دل دے ہاں جی۔ شیشے وچ سفر۔ میں آ گیا جی۔ آ آندا نلکا پٹن والا جی۔ توں نلکے نوں ہتھ لا۔ تے گڈی باہر کھڑی۔ ہاں، باہر کھلوتی۔ توں سارا سامان چا۔ ماسی۔ ہاں۔ آ نال کون ہے؟ بندہ کھرچیا لگدے۔ اے لوہار ہے۔ لوہار۔ جیہڑا ایہدا پیو کرتوت کیتا ہے نا، جی ہاں۔ اے ویکھ داڑھی پھدیندی پئی ہے، پولیس نوں نہ دسی تے کسے نوں۔ نہیں، ہن دسیندا۔ اسی بولدے وی نہیں۔ تسی میں نلکا وکھائے ہو، او میں پٹینا۔ تے او آ لال پمپ اے پہلے پٹ لا۔ بے دی کوئی لوڑ ہے تانوں؟ بندہ واڈی گواڈی ویکھی نہیں۔ آ لال پمپ نوں ساٹ مارنا، کیونکہ میں جو پنی جانا ہوندے۔ ہاں۔ میری بیوی اچھا، تیری کہانی ہے۔ ہاں۔ تے منجیاں پاوے سارے نوں کر کے دھو لو پرا سارے۔ ایڈو کو آویں لگا، تو انداز ہے سا، ہر بلا اپنا کلے لاؤ۔ ٹوکے والی مشین وی میری دے لے گا لگی۔ آ ہے، آ ہے۔ ہاں، ساری یار چلا جاندے بھائی۔ صدقے جاواں میں آپ کے۔ آ تیرا پلا۔ مٹھیاں بھرے نا، میں تاں تھک گئی ہاں، میں تاں چنگی طرح، چنگی طرح، چنگی طرح۔ ہائے ہائے، رات گانا پئی گاوے۔ میں گئی ہاں نا، اوہدے نال ملاقات کیتی ہے نا، اوتھے جا کے۔ میرا گانا کیہڑا پسند ہے؟ تیرا گانا ہی اس پسند کیتا ہے، تے او بیٹھی ہے گاندی۔ اکھیاں دے نیڑے نیڑے وسے ودا، وسے ودا تے دل کھسے ودا، وسے ودا تے دل کھسے ودا۔ ماسی، ہائے۔ اے دس، تیتھوں سوہنی ہے۔ میں تاں شاہی کائی۔ اماں انج اے۔ ہاں۔ سامان میں سارا رشکے ساٹ چھوڑیا۔ لوڈ ہو گیا۔ مکمل۔ دانے، پمپ پومپ، دانے شانے سب الٹے کر کے رکھ سکے۔ نلکا وی پٹ چھڈیا۔ کھرانی۔ ہاں، بلا لدی کھڑی ہے۔ مجھ۔ مجھ اجے کھلی او لدنی سی۔ میں اتھے کے کریندا کھڑا ہے؟ وے مجھ دے منہ والے آ، بندہ وی کروں بھی آ گیا تو اس کا پورا بھاجیا، پورا بھاجیا۔ ہاں۔ چھڑے نوں نال آن جا کھڑا۔ میں جانی۔ تے میں کل آ جاساں۔ توں انج کر۔ ہاں۔ نمبر میرا ہے تیرے کول۔ ہاں۔ 0306 8745511، اس تے رابطہ کر تے وریامی کرونی ہے نہ دسیں۔ اے وی او راجا دے۔ تے باہر اچھو ویر فون کریسی تینوں۔ چل۔ ٹھیک ہے جی۔ چلو فون موڑ لیساں۔ رشتہ تاں ہوندا رہا دل منے دا۔ فیر اک منجی رہ گئی، چلو اے تاں کم آندی ہے نا۔ یا ابا ریڈیو وی جناب جو کمیٹیاں پائیاں، او لوڈ کرا چھڑیا نے ساریاں۔ ہائے ہائے۔ ابا توں کدے؟ نہیں، او جیڑھی ایتھے رن آئی کھلوتی آئی، او کدے گئی ہے؟ ابا، میں گل دساں، اس عورت دی گل نہ پیا کریں۔ او نہ ہووے اولاد منہ نہ پٹ جاوے، جے میں منہ پٹ گیا نا، بس تیری تے لڑائی نہ ہو جاوے۔ شاباش کہ شاباش، اولاد وی ایہو جہی ہونی چاہیدی ہے۔ مینوں دنیا جاندی ہے کہ میرا ناں مہر وریام ہے۔ کوئی شک ہے؟ میں نمبردار کول گیا، اتھے کوڑ دی کہانی۔ میں دارالرحمان گیا، اتھے کوڑ دی کہانی۔ میں اس وسیب وچ گیا، کوڑ دی کہانی۔ ابا، کیویں گل پیا کرنا توں؟ ہلا میں دسو بھئی، اگر میتھے تینوں اعتماد نہیں نا، تے اس علاقے چوں پچھ، اوہدا ناں ہے دادی 420، او مکیندی 30 تے دیندی 20 ہے۔ ابا، اتھے میں نا۔ 420۔ ابا، جیڑھی اے سوانی اے، اے او دادی 420 ہے؟ ہاں، او دادی 420 ہے۔ اونوں ڈکاں تاں میں ڈکاں، تہاڈے وس دا روگ وی نہیں ہے۔ ابا، فون ہی نہیں کول۔ فون او نا جیڑھا توں لاہ لیا ہے۔ ابا، او تاں میں لاہ لیا ہے تے او تاں فون او لاہ کے وگ گئی، جیڑھا میرا ہے او وی لاہ کے وگ گئی۔ اس مینوں آکھیا، پتر، اے جیڑھی میری دھی ہے، جیڑھی تینوں دیندی پئی آں، او تیرے نال گل کریسی۔ اوئے، او پرنی ہوئی وی کائی نوں، اس تے نہ کوئی دھی ہے، نہ اس تے کوئی پتر ہے، نہ اس تے کوئی بہن ہے، نہ اس تے او بھرا ہے۔ توں مینوں اے دس بھئی او رشتہ تینوں کتھوں دیوے؟ او ابا، میں لٹے پیا۔ لٹائی بیٹھا ہر شے۔ ابا، ہر شے لٹی گئی ہے، اکا منجی بچی ہے۔ پیو تاں کوڑ مریندے تے اولاد واسطے غلط سوچیندے، ایہو جہی اولاد نے نامراد۔ ویکھو بندیو، بھئی پیو نوں ایڈے گھل کے، ہر بلا لٹا کے تے ہن بیٹھے ہی پٹیندا۔ ابا، اک گل تے دساں، او تیرے ہووے نا، او تاں ہووے سہی۔ اوئے ہن اے کدے لے جانا ہے؟ ابا، جدے گئیاں ویہڑیاں ملاں اودے ہی گئے۔ او گل تاں سن، اے ہن منجی کدے لے جانا ہے؟ اوئے ابا، اوئے سچی تاں پچھدا ہے میرے کولوں۔ میں انہاں نال وعدہ کیتا ہے بھئی میں کل مگروں آ جاساں۔ باقی سامان پہنچا چھڈیا جتھے میرا رشتہ ہوندا پیا ہے۔ تے مینوں ہن جاون دے۔ تے میں کدے گیوں جے منجی نہیں لے جاؤں میں تاں۔ ابا، توں اپنی نبھا تے میں اپنی نبھائیساں۔